بس محسن حقیقی اور منعم لا یزال دے احسانات انعامات لا تعداد اور بے شمار نے شیخو پورے دے دسنے والے قرآن دیو پروانے اس محسن حقیقی دے احسانات کوئی دنیا دی زبان شمار کر سکدی نہیں اور کائنات دا کوئی قلم ورتا تاریخ لیا سکدا نہیں آ دیکھو نا زمین نو فرش بنا دیتا ہے آسمان نو چھت بنا دیتا ہے کتے مہتاب ہے کتے آفتاب ہے کتے شمس و قمر ہے کتے کواکب تے ستارے میں اور میاں کتے پہاڑ میں کتے دریا میں کتے سمندر میں کتے ندی نالے معجزاں میں کتے سونے تے چاندی دیا کانا میں ارے کتے باغات میں کتے باغیچے میں کلیاں مسکرا رہی نے بلبلاں چہک رہی نے کلیاں مہک رہی نے پہاڑا دیا بلندیاں نے دریاواں دیا گہرائیاں نے کتے مجھاں نے کتے گاواں نے کتے پیڑاں نے کتے بکریاں نے اور میاں دور نہ جا کتے امب نے کتے انار نے کتے سیب نے کتے انگور نے رب دیا کنیاں کو نعمتا میں گنا دور نہ جا اپنے جسم ور نظر تے دوڑا کے دیکھ رب کائنات نے تینوں آبادی عطا کیتی ہے اے آبادی عطا کر کے ویکھن واسطے دو روشن دان لگا دیتے اور نیاں موتیاں دیا لڑیاں تینوں دند عطا کیتے اور تینوں سن واسطے کن دیتے تے کنا چ قوت سماعت پیدا کر دیتی تینوں عقل تے سمجھ دا خزانہ دماغ دے دیتا اور تینوں ہاتھ دیتے اور تینوں چلن تے پھرن واسطے پیر دیتے اے ویکھ لے کنیاں کو انگنت نعمت نے میرے برادر میں تے کہاں کرنا وا ہاتھ ایک پاسے پیر ایک پاسے اکھا ایک پاسے کان ایک پاسے دند ایک پاسے زبان ایک پاسے مال ایک پاسے مولان ایک پاسے زن و فرزند ایک پاسے بیوی بچہ ایک پاسے باغ بگیچے ایک پاسے سورج تے چن ایک پاسے مہتاب آفتاب ایک پاسے زمین و آسمان ایک پاسے پیڑاں تے بکریاں ایک پاسے سونے چاندی دیاں کانا ایک پاسے مجھاں تے گاواں ایک پاسے ساری کائنات دیاں ساری نعمت ایک پاسے تے نعمت محمد کدی ایک پاسے عظیم شان اجتماع نارا نی وجہ ناری وجیے جا اج ثابت بابیوں اج ثابت کر دیو سدائیان مصطفیٰ دا اجتماع ہے غلاماں نے مصطفیٰ دا اجتماع ہے جان سارا نے مصطفیٰ دا اجتماع ہے اور اللہ دی توحید دے باغ دیاں بلبلاں دا اجتماع ہے میں دس رہا وا سارے جہان دے سارے احسان ایک پاسے تے احسان محمد کلا ہی ایک پاسے ساریا نعمتاں مل کے نعمت محمد دا مقابلہ کر سکدیاں ادھر گج کے بولو کر سکدیاں کر سکدیاں نہیں ایک صاحب دل آندا تاریاں دے بل دے نے چراغ تیرے واسطے اور میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے او مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لاجیا رسول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لاجیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی احسان کردگار دا فیرو دا بندیا تو شکر نہیں گزار اسے احسان دا تذکرہ اسے نعمت دا تذکرہ ہو رہا قرآن در دے دل نہ سننا آواز آندی لقد من اللہ علی المؤمنین کہو سبحان اللہ اور لوکی قوالی تے سبحان اللہ اندرے تسی قرآن تے کہہ دیا آج ثابت کرو لوکی قوالی تے سبحان اللہ کہیں دے شرم نہیں کر دے تسی قرآن تے بھی شرم کر دیا اللہ تذکرہ کر رہے ہیں اور شیخو پریا آج اللہ دا قرآن سنایا جائے گا قوالی دے مقابلے تے پیغمبر دا فرمان سنایا جائے گا آواز آتی ہے لقد من اللہ علی
سینیاں نو قرآن دے نور نال منور فرما. لقد من اللہ علی المؤمنین. فرمایا پنڈا تے نہیں کیتا, قوالا تے نہیں کیتا, میں گدتیاں تے نہیں کیتا, مشرکاں تے نہیں کیتا, ڈوما تے نہیں کیتا, شرابیاں تے نہیں کیتا, چرسیاں تے نہیں کیتا, پنگیاں تے نہیں کیتا, ناچیاں دے ٹبر تے نہیں کیتا, علی المومنین ایمان والیاں تے کیتا. لقد من الله على المؤمنين. کہا سبحان اللہ. اللہ تیرا قرآن سچا, تیرا مصطفیٰ سچا, تیرا پیغمبر سچا, تیرا قرآن سچا. جس پیغمبر تے چٹھی اتاری ہے اس قبر تے لکھا رحمتہ نازل فرما. اور آج فرق تے آپ ہی سامنے آ گیا. نبی دے تابعہ دار ویکھ لو تے نبی دے عاشق ویکھ لو. ادھر عاشق دے, ادھر تابعہ دار دے. آواز آئی میرے وال دیکھنے دیا, میں قرآن سنا نا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ تو ایمان والے تے احسان کیتا, کی کیتا ہے رسول بھیج دیتا ہے. اللہ رسول تے بڑے آئے سن, یہ آ گیا تے پھر کیڑا فرق پی گیا. رسول اللہ رسول تے اگے ہزاروں آئے, لکھ تو زیادہ آئے, یہ آ گیا تے پھر کیڑا ایڈا کوئی چانڑ ہو گیا. اگے چانڑ کرنے والے بڑے آئے نے, اللہ اے آ گیا ایڈا کیڑا فرق پیا. اگے بڑے فرق پان والے آئے سن, اللہ اے آ گیا ایڈی کیڑی شان بنی ہے. اگے شان والے بڑے آئے نے, اللہ اے آ گیا ایڈا کیڑا چرچے دی ضرورت ہے. تیری توحید دا چرچا کرنے والے اگے بڑے آئے نے, اللہ اے آ گیا اے کنی کو شان لے کے آیا. اگے بڑیا شان والے آئے نے, اللہ اے آیا اے کنی کو عظمت لے کے آیا. اگے بھی بڑی عظمت دے تاج پہن کے آیا ہے. فرمایا رسول الفسین. اور یزدانی تینوں نہیں پتا اگے آئے نے شانہ والے آئے نے. پر سن لا اے رسول میں جڑا بھیجیا اے ایسا رسول بھیجیا اے دی شان جیسا, اے دے مقام جیسا, اے دی عظمت جیسا, اے دی فضیلت جیسا, اے دی شرافت جیسا, اے دی نجابت جیسا, اے دے ارتفاع مرتبہ جیسا, اے دے مقام میں اولیاء جیسا نہ پہلے پیدا کیتا نہ قیامت تک پیدا کرا. اللہ کیڑی شان لے کے آیا. ہاں فرمایا اے آدم دی انابت لے کے آیا, نوح دی استقامت لے کے آیا, اے ہود دی ہدایت لے کے آیا, اے صالح دی صالحیت لے کے آیا. اللہ اللہ اے خلیل اللہ دی خلیلی لے کے آیا, اے اسماعیل دی حلیمی لے کے آیا, اے ایوب دا صبر لے کے آیا, اے ادریس دا درس لے کے آیا, اے یونس دی دعا لے کے آیا, اے کلیم اللہ دے معجزات لے کے آیا, اے زکریا دا ذکر لے کے آیا, اے یحییٰ دا زہد لے کے آیا, عیسیٰ دی عبادت لے کے آیا, والضحیٰ دا چہرہ لے کے آیا, واللیل دی کالیاں زلفاں لے کے آیا, الم نصرا دا سینہ لے کے آیا, ومار مہتا ادھر مہتا دے ہاتھ لے کے آیا, قد نرہ تکلب وجہ کا فی السما دی پیشانی لے کے آیا, ما تاغل بصر و ما تگا دی اکھا لے کے آیا, ما کتب الفواد و ما رہا دا دل لے کے آیا, یا ایہا المزمل دی کاری کمری لے کے آیا, وما ینتق عن الہوا دی زبان لے کے آیا. نہ کسی ماں نے ایسا جمیا, نہ کوئی ماں قیامت تک پیدا کر سکے گی. بولو پیدا, کوئی ماں پیدا کر سکے گی؟
ऐसा हमें रंदा लाल है। ओए शेख ऊपर वालो पेज कोई रिया, पेज कोई रिया, आप कोई रिया, किस्मत तो हड्डियां जाग पईया, कहो अल्हम्दुलिल्लाह। और ईमान दसो एक गल पूछना, मुहब्बत ना पिया झगड़ा नहीं, अज लड़ाई नहीं, अज ना दादे हर मुसलमान दे चमनिस्तान में इत्तेफाक खदा चलाई, नबी दे ताज दा होका लेके आया, दसना है वे हाय सानू ते गुस्ता, सानू फिर भी कहने गुस्ता, आ क्या गुस्ता, जिन्ने ईद मिलाद नहीं मनाया गुस्ता। ते मैं अगले पिछले दिन भी कह गया, पिछले जुमे भी मैं कह गया सा, और फतवा यजदानी ते नाला, खतीबे पाकिस्तान ते नाला, हाफिज मुहम्मद अब्दुल्ला साहब ते नाला, और काबा दे खुदा की कसम जे मेरे ते फतवा लगाएगा ते सिद्दीक ते भी लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा फारूक ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा उस्मान ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा अली मुर्तजा ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा तलहा जुबैर ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा साद ते सईद ते लगेगा, जे फतवा मेरे ते लाएगा जुबैर ते बिलाल ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा हसन हुसैन ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा इमाम अबू हनीफा ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा इमाम शाफी ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा अहमद बिन हंबल ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा इमाम मालिक ते लगेगा, जे फतवा मेरे ते लगाएगा पीर अब्दुल कादिर जिलानी ते लगेगा। मैं दसना है सी और मियां मैं दस, मैं दसना है सी यार, देख मोहब्बत की है आले हकीकत की है, और बोल की है हकीकत की है, की है सब बोलो, अवेख हकीकत की है, सजा लिया चमका लिया, सजा लिया बाजारा नू चमका लिया, चरागाह ते हो गई बाजार रोशन हो गया, पर तेरे दिल च हनेरा ही रहा, और तू चरागाह ते कीती बाजार मुनव्वर कीते, कोठियां मुनव्वर कीतियां, कुमक में तू लगाए बारह मिलाद ते तू चमकाए, पर तेरे दिल च हनेरा ही रहा, तेरे दिल च हनेरा, अल्लाह तेरे दिल नू मुनव्वर करे। असी ते गुस्ताख है, खुदा दी कसम उठा के कहना जेड़ा नबी दी जरा गुस्ताखी करे वह दारा इस्लाम तो बाहर है, ते जे एदा ना गुस्ताखी है मैनू मंजूर, जे खुदा दी तौहीद दा ना गुस्ताखी है, नबी दी ताबियादारी ना गुस्ताखी है, तो मैनू मंजूर, और रब मैनू ऐसे इसे कोलो दूर रखे, अल्लाह ऐसे इसे कोलो दूर रखे। और शेखुपुरिया या डुब के मर जाओ या आज हक नू कबूल कर लो, अज देखो आमने सामने मैदान है, दो स्टेज ने, एक अल्लाह दे कुरान दा एक कवाली दा, या डुब के मर जाओ या जो हक ते बातल ते फैसला कर। नारे तकबीर, नारे हबीब अरमान साहब जसानी जिंदाबाद। आंदे ने इतने खतीबे पास करके पाबंदियां बढ़िया ला दी, पहलो तू सुना, वो आंदा पहलो संडा घोड़े नू आंदा मातमिया दिया घोड़िया, पहलो तू सुना, वो आंदा मिलादियां दिया संडिया, पहलो तू सुना, आंदा चल नंबर पहलो मेरा ही आंदा, पहलो दस दा नंबर आंदा, किदा आंदा बाद च बारह दा नंबर आंदा, दस वाला आंदा हाय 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 सारा साल मेरिया मालशा होती है, कितने वन कितने सलाम मेरी गोलती, दस मुहर्रम आती है, जिदन दस मुहर्रम आती है मेरे थल्यो और दस मुहर्रम मेरे उत्ते कोई चढ़दा मेरे थल्यो नंग दे, की नंग दे रे मेरे थल्यो, तू सुना बारह दिया संडिया, मैं गरीब की सुना है
میرا تے ہائے ہائے کی سناوا حال تے زہر اپنی کی دسا اور رات نو حلوا نہ دن سہاگا مارنا سال بڑا اوکھا کرنا انہاں جٹا زمیندارا کولو جے کو ویلا ٹائم ہے تے گد جو لیندے نے تے جدھر 12 روپے لب لاؤندی ہے وہ تیرے تے دسویں دے دل تھلیوں لگ رہے ہیں 12 روپے لب لو پنجی پنجی مولوی میرے تے چڑھ جاندے نے چڑھے ایمان نہ دسو مزاق نہیں بولو اور بولو مزاق نہیں نبی دی میلاد نہ تماشا نہیں نبی دی میلاد نہ تمشور نہیں جے تو میلاد منائیں گے مسجد بہ کے درود پڑھ مسجد بہ کے درود پڑھ چل سکی کری لا نبی تے درود پڑھ میلاد منانی ہے ہائے ہائے لوکاں نو آکھو بے نماز اج 12 ربیع الاول نمازی بن جا اور دبا سے پانی پان والے 12 ربیع الاول کی خوشی کے ملاوٹ کرمیاں چھڈ دیو اور رشوت کھان والے رشوت چھڈ دیو کفر کرن والے کفر چھڈ دیو قبر پوجن والے قبر پوجنی چھڈ دیو بدعت کرن والے 12 میلاد کی خوشی وچ بدعت چھڈ دیو قبر تے دیوے بالن والے قبر تے دیوے بالیاں چھڈ دیو بھنگڑے پان والے 12 میلاد کی خوشی بھنگڑے چھڈ دیو رقص کرن والے رقاصی چھڈ دیو سینما بینا سینما نو جواب دے دیو سینمے اجار دیو مسیتا آباد کر لو اور جھوٹیا سچے بن جاؤ مشرکو مواحد بن جاؤ بدتیا متبع سنت بن جاؤ لکھا نو پوجن والے ایک دے پجاری ہو جاؤ آپس دے قاتل شیر و شکر بن جاؤ اور ایک دوجے دے دشمن ایک دوجے دے محافظ بن جاؤ اور نبی تو غیریو نبی دے تابع دار بن جاؤ سارا تادے ساڈے سرات رکھ میں دس رہا وا تماشا نبی نہ مذاق ہے بولے نبی نہ نبی دا جلوس کرنا ماں دا کج پیو دا کج پہلو دادے دا کج اور سن اگے اگے نگر دادے دا کج اپنے پیر دا کج او دے پیو دا کج اگو دے پیو دا کج او دے پیو دا کج اگو دے پیو دا کج پھر او دے پیو دا کج پھر او دے پیو دا کج پھر امام دا کج اگو دے باپ دا کج پھر او دے باپ دا کج پھر او دے باپ دا کج او میں نیڑے مکاوا نبی ایک لکھ تو زیادہ بولو نبی ایک لکھ تو آدم آئے نوح آئے خلیل اللہ آئے ذبیح اللہ آئے کدا کدا نہ لوا سوا لکھ تو زیادہ نبی آئے تے سال دے دن کنے نے 300 اچھی بولو 300 سوا لکھ تو زیادہ نبی تے 1.5 لکھ نبی دے صحابہ کنے لکھ تے سال دے دن کنے اور پترا ایک ایک نبی دا میلاد بنا گڈیا تے چڑھا رہے ایک ایک نبی دا میلاد بنا اترے گا چل سوا کے اسی آبا نے پہلو ابو بکر صدیق دا منا حضور کے آدم دا منا ذوالنورین دا منا حیدر کرار دا منا 1.5 لکھ صحابی دا منا سال دے دن کنے نے 300 گڈیاں تے چڑھا رہے گا گڈیاں تے چڑھیا رہے گا تھلے اترنا نصیب ہویا کسے پیالی پیٹ پلیٹ بھی پھڑانی میں دسنا چاہنا مذاق نہ کر نبی دی عظمت نو اجاگر کر نبی دی شان ویخ نبی دا وقار ویخ پیغمبر دی عظمت ویخ نبی دی شرافت ویخ خدا دی قسم اٹھا کے کہنا ہے پیغمبر دی توہین ہے جس انداز وچ کیتا جا رہا نبی دی اچھی کہو نبی دی پھر کہو نبی دی نبی دی جڑا نبی واجے تول واسطے او دی ملا تے واجے
جڑا نبی سرنگی تولنا ہے اس نبی دی ملاد تے سرنگی، جڑا پیغمبر تپلا تولنا ہے اس پیغمبر دی ملاد تے تپلا، ہائے ہائے جڑا پیغمبر مجرے مکان ہے اس نبی دے ملاد تے مجرا باسی۔ اے نبی نہ مزاق کے اچھی بولو نبی نہ، نبی دی ملاد میں دسا سب تو زیادہ کائنات میں خوشی ہے تو این حدیث نو خوشی ہے، مسلک اہل حدیث انو خوشی ہے، مانو جدی گوچ آفتاب نبوت آیا، جدی گود وچ نور ہدایت آیا، جدی گود وچ عبداللہ دا چل آیا، جدی گود وچ حسنین دا پتا، جدی گود وچ فاطمہ دا سور آیا، اونو خوشی ہے جدی گود وچ امام الانبیاء آیا، اونو ماں نو خوشی ہے جدی گود وچ صاحب کعبہ کوثر او ادنا ہے۔ ایمان نہ پوچھنا ماں آمنہ چھ سال زندہ رہی، اپنے بچے دی میلاد دے بعد انہیں چھ سال تے منایا نہیں، ہائے نہیں منایا، تے میں دسا خوشیاں دل دیا، اچھی بولو خوشیاں دل دیا، اور اسی خوشی کرنے ہاں خوشی منا دے نہیں، ہائے لو اندر ابو لاب تے منایا، چاہ تو لابی بن جا میں صدیقی بننا، اور تو لابی بن جا میں صدیقی، جو مرضی اختیار کر پاسا فیصلہ تیرے اتے رہے۔ میں دسنا چاہنا نبی دیا خوشیاں کی نے، نبی دیا شانہ کی نے، نبی دی عظمت کی ہے، نبی دا منصب کی ہے، پیغمبر دی حیثیت کی ہے، آ تینوں دسا نبی نو سمجھنا کی ہے، مصطفیٰ دا حق کی ہے۔ میں دسنا چاہنا کہ آقا آیا تے کادے واسطے آیا، اللہ میں پوچھنا چاہنا آقا آیا تے کادے واسطے آیا، مولا فرماندے ہو اللہ شیر کی کھل بھی لگ گئی ہے، قرآن سن نبی دا آنا مبارک، نبی دا کھواؤنا پھر کہو نبی دا ہونا، ہاں پھر کہو نبی دا ہونا، اللہ پتہ تے لگے آیا کدے واسطے، فرمایا ہو والذی، ہاں سپارہ اٹھارہ، ہاں سپارہ اٹھائیا، ہو والذی باغسفر امیجین، ایتھے ہی ہے نا اپنے آپ کو کے رہ رہے تھے ہی اور پھر چلے گئے، راشن مگیا نشا مگیا نشا ٹبر ہی عجیب ہے، ادھر خطیب پاکستان لگے نا ادھر اجیت کمار لگا، بلے آئی مامے کا وہ آپ ہی مام لے کے آئے نا، ادھر ساڈے خطیب پاکستان آئے، سبحان اللہ سبحان اللہ، آ دیکھ لا ہو اللہ جی، قرآن سو تو جی کردا سناوا، ہو اللہ رسول یا تلو علیہم آیات ویو زکیہم ویو علمہم الکتاب والحکما ویل گالو من قبل لفی ضلال مبین، جنہیں پیج دتا وے چل پڑھاندے جو نو کہا جا انسان بشر ہے، او خدا دی قسم اٹھا کے مشہ پر جا، جب مصطفیٰ نو انسانا تو نکال دیتا جا بس بشر دے پلے رہ کی جانا ہے، میں تے آنا ہوں خطیب پاکستان پیدا ہو تے انسانا چھوئے، بولے کنے چھوئے، اور خطیب پاکستان پیدا ہوئے انسانا چھوئے، حافظ محمد عبداللہ پیدا ہوئے انسانا چھوئے، خطیب ملت پیدا ہوئے انسانا چھوئے، محدث پیدا ہوئے انسانا چھوئے، فقیر پیدا ہوئے انسانا چھوئے، امام پیدا ہوئے انسانا چھوئے، جنید بغدادی پیدا ہوئے انسانا چھوئے، عبدالقادر جیلانی پیدا ہوئے انسانا چھوئے، ابو حنیفہ پیدا ہوئے انسانا
چ ہوئے، صدیق پیدا ہوئے انسان چ ہوئے، فاروق پیدا ہوئے انسان چ ہوئے، ذوالنورین پیدا ہوئے انسان چ ہوئے، حضرت کرار پیدا ہوئے انسان چ ہوئے، آئے خلیل اللہ پیدا ہوئے انسان چ ہوئے، ذبیح اللہ پیدا ہوئے انسان چ ہوئے، کلیم اللہ پیدا ہوئے انسان چ ہوئے، روح اللہ پیدا ہوئے انسان چ ہوئے، آمنا دا لار پیدا ہوئے تے انسان چ ہوئے۔ عروج آدم خاکی سے انجم سہم جاتے ہیں کہ یہ ٹوٹا ہوا تارا نہیں کامل نہ بندا، یہ عظمت آدمیت ہے، شرافت آدمیت ہے۔ صفیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ، اللہ کہدے واسطے کر لے مصطفیٰ نو قوالیاں سکھائے، اللہ کہدے واسطے پجوائے آئی سنڈے کڑا، اللہ اپنے مصطفیٰ نو کہدے واسطے پیجی آئی، ہائے نہ کراں گل نہ کراں گل نہ کراں گل، کرا کہری یا تنو علیہم آیات ہی، اور یزدانی کلام ربانی پڑھ کے سنا، آہ مقاصد نے نبی دیا ان دے آغراز میں، یا تلو علیہم آیات ہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکما وینجاہم من قبل لفی ضلال مبین۔ اجے بھی نہیں سمجھیا قرآن دیا پروانیا، ایک ہور مقام سن لے، اس پارا دوسرا اس پارا اٹھائی سی، آواز آدھی ہے کما ارسل فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکما ویعلمکم ما لم تکونوا تعلمون، ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اجے نہیں سمجھیا اللہ، میں نہیں سمجھیا تیرا پیغمبر آیا تھے کعدے واسطے آیا، فرمایا کو ہور مقام سن، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم وکانت العزیز الحکیم۔ اے مقاصد نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے دنیا تے آن دے، جس نے خاک دے ذرہ کو حمدوں سے سجدہ کر دیا، ایک عرب جس نے آدمی کا بول بالا کر دیا، جس نے ابو بکر نو صدیق بنایا، میرے عمر نو فاروق بنایا، میرے عثمان نو ذوالنورین بنایا، میرے علی نو حیدر کرار بنایا، میرے بلال نو زمین تو اٹھا کے آسمان تک بتایا۔ اے نبی دے آن دا مقصد ہے کافراں نو مسلمان بنایا، اچھی بولو کافراں ہو مسلمان، اج ملا مسلماناں نو کافر بناندا ہے، مسلماناں نو میلاد دے دن مسلماناں نو، وہی ایمان نہ دسو جدو چلیا جو ہے تے چڑھیا ہو تے اچھیا ہو اچھلیا ہو، ہائے پھر کچھ بھی اس ٹبر نو یاد رہندا نہیں، ایمان نہ دسو مولوی مسلے تے کھلوتا ہی مان لی تے سنڈے تے چڑھیا کتنے مار،
ਇਹ ਟੱਬਰ ਹੀ ਨਿਰਾਲਾ ਬੋਲੋ ਇਹ ਟੱਬਰ ਹੀ ਇੱਕ ਟੱਬਰ ਇਹਨਾਂ ਦਾ ਤੇ ਇੱਕ ਟੱਬਰ ਇਹਨਾਂ ਚੈਨਲ ਯੂਟਿਊਬ ਤੇ ਚੈਨਲ ਇੱਕ ਭੰਗੀਆਂ ਦਾ ਟੱਬਰ ਨਿਰਾਲਾ ਤੇ ਇੱਕ ਇਹਨਾਂ ਨੂੰ ਫਿਰ ਯਾਦ ਕੁਛ ਰਹਿੰਦਾ ਆਂਦੇ ਨੇ 15 ਵੀ ਭੰਗੀ ਇਕੱਠੇ ਹੋਏ ਸਨ ਭੰਗ ਪੀਰੀ ਨਾ ਚੋਖੀ ਇੱਕ ਨੇ ਸਾਰਿਆਂ ਚ ਪੀਤੀ ਪਰ ਇੱਕ ਨੇ ਬਹੁਤੀ ਪੀ ਲਈ ਇੱਕ ਨੇ ਬੋਲੋ ਉਹ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਹੋਸ਼ ਆਈ ਤੇ ਉਹਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹ ਬਕਰਾ ਤੇ ਕਰਦਾ ਕਿਸੇ ਦੀ ਮਾਂ ਕਿਸੇ ਦੀ ਭੈਣ ਕਿਸੇ ਦਾ ਮਜ਼ਹਬ ਕਿਸੇ ਦਾ ਅਕੀਦਾ ਭਾਬੀ ਸਾਰੇ ਕਾਫਰ ਭਾਬੀ ਸਾਰੇ ਕਾਫਰ ਉਹਨੂੰ ਚੜੀ ਸੀ ਨਾ ਭੰਗ ਦੂਜਿਆਂ ਨੇ ਇੰਜ ਕੀਤਾ ਲੱਤਾਂ ਬਾਹਾਂ ਬੰਨ ਕੇ ਕੋਟ ਬੋਰ ਦਾ ਦਰਖਤ ਸੀ ਉਹਦੇ ਨਾਲ ਪੁੱਠਾ ਟੰਗ ਦਿੱਤਾ ਸਿਰ ਥੱਲੇ ਤੇ ਲੱਤਾਂ ਤਾਂ ਹੁਣ ਉਹਨੂੰ ਭੰਗ ਚੜੀ ਸੀ ਉਹ ਉੱਤੇ ਟੰਗਿਆ ਲੱਤਾਂ ਤਾਂ ਤੇ ਸਿਰ ਥੱਲੇ ਦੇ 15 ਵੀ ਬੈਠੇ ਸਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਉਹ ਭੰਗ ਤੇ ਮੈਂ ਪੀਤੀ ਹੈ ਪੁੱਠੇ ਤੁਸੀਂ ਟੰਗੇ ਹੋ ਉਹਨੂੰ ਥੱਲੇ ਤੇ ਬੈਠੇ ਪੁੱਠੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਉਹਨਾਂ ਭੰਗ ਤੇ ਮੈਂ ਪੀਤੀ ਹੈ ਪੁੱਠੇ ਤੁਸੀਂ ਟੰਗੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਆਪ ਯਾਦ ਰਹਿੰਦਾ ਯਾਦ ਕਿਵੇਂ ਹੈ ਪੀਤੀ ਬਹੁਤੀ ਗਈ ਹੈ ਯਾਦ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਬੜਾ ਕੁਛ ਦੱਸਦਾ ਕਿਉਂਕਿ ਮੁਸਲਸਲ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨੇ ਕੱਲ ਕਾਮੋ ਕੀ ਇੱਕ ਅਜ਼ੀਮ ਸ਼ਾਨ ਜਲਸਾ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਇੱਕ ਤਾਰੀਖੀ ਤਕੀ ਜਿਹੜੀ ਸਾਲ ਬਾਅਦ ਹੁੰਦੀ ਹੈ ਹੋਣ ਵਾਲੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੱਲ ਸਪਰੇ ਹੋਣਾ ਔਰ ਬੋਲੋ ਕੀ ਹੋਣਾ ਕੱਲ ਕਾਮੋ ਕੀ ਸਪਰੇ ਹੋਣਾ ਔਰ ਖਤੀਬ ਮਿਲਤ ਅਲਾਮਾ ਸ਼ਾਹ ਸਭ ਜ਼ਹੀਰ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾ ਉਹਨਾਂ ਦਾ ਖਿਤਾਬ ਆਲੀ ਸ਼ਾਨ ਵੀ ਹੋਣਾ ਔਰ ਮੈਂ ਇਹਨਾਂ ਅਲਫਾਜ਼ ਤੇ ਇਤਫਾਕ ਕਰਨਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕਿਤਾਬ ਸੁਨਣ ਤੇ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ ਔਰ ਖਤੀਬ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਈਮਾਨ ਅਫਰੋਜ਼ ਖਿਤਾਬ ਸੁਣ ਕੇ ਜਾਣਾ ਸਦਕ ਅੱਲਾਹੁ ਅਲੀਉ ਅਜ਼ੀਮ ਵਸਦਕ ਰਸੂਲੁਹੁ ਨਬੀਉਲ ਕਰੀਮ ਵਨਹਨ ਵਲਾ ਜ਼ਾਲਿਕ ਮਿਨ ਸ਼ਾਹਦੀ ਵਸ਼ਾਕਰੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ।